اللہ سبحان اللہ ایک دفعہ تسی سنا دو نا پڑھنا صلی اللہ سونے پاک مدینے تو قربان میں سبحان اللہ سونے پاک مدینے تو قربان میں باغ جنتی جنو شمشیر میں چمے اے خاک مخلوق تے ایک پاسے او جنو نور جبریل عظیم چمے کملی والے ڈر دے بڑی گل او دی کتیاں دی پیر عظیم چمے اے گل نہ جھوٹھی نواز کہندا جوڑے حضور دے عرش عظیم چمے جوڑے حضور دے عرش عظیم چمے تے نصیب دے شیشیاں نو سونا کرم دے نال آفتاب کردا آکھو نا سبحان اللہ نصیب دے شیشیاں نو سونا کرم دے نال آفتاب کردا کدیوں ککھاں نو محل چاڑے تے کدیوں کنڈے گلاب کردا تے بادشاہ نو او گدا بنادا تے منگدیاں نو او نواب کردا فاروقی او بے حساب دیندا تے کدی بھی نہیں او حساب کردا تے کدی بھی نہیں او حساب کردا اور آج دی محفل دے بعد کہ ہمارے نال ایک ربائی پیش کر کے اپنے کلام دی طرف آنا کہ میرے سر تے رحمت دے سائے میرے سر تے رحمت دے سائے ہر آن حضور نے کیتے نے میرے دکھاں میرے درداں دے ہو درمان حضور نے کیتے نے میرے دکھاں میرے درداں دے درمان حضور نے کیتے نے تے میری بخشش دے واسطے بھی سامان حضور نے کیتے نے میری سوچ تو بد کے بھی فاروقی احسان حضور نے کیتے نے احسان حضور نے کیتے نے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مر کے اپنی ہی ادا پیامر ہو جاؤں مر کے اپنی
مر کے اپنی یاداں پہ عمل ہو جاؤ، مر کے اپنی یاداں پہ عمل ہو جاؤ، شامل ہو جائیے، مر کے اپنی یاداں پہ عمل ہو جاؤ، ان کی دہلیز کے قابل میں اگر ہو جاؤں، ان کی دہلیز کے قابل میں اگر ہو جاؤں، ان کی راہوں پہ مجھے اتنا چلانا یا رب، آنکھوں نے سبحان اللہ، سبحان اللہ، ان کی راہوں پہ مجھے اتنا چلانا یا رب، کہ سفر کرتے ہوئے گردے سفر ہو جاؤ، کہ سفر کرتے ہوئے گردے سفر ہو جاؤ، ان کی دہلیز